أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فجاءته إحداهما تمشي على استحياء. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے. درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز بھائیو بزرگو، آج دے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ اس بات کا تذکرہ کراں گا کہ حیا ایمان دا ایک حصہ ہے، اور اسلام دے اندر حیادار مرد اور حیادار مقام عورت دا کتنا بڑا مقام اور عظمت ہے. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قسم اٹھا کے فرمایا کہ اتنی دیر تک قیامت برپا نہیں ہوئے گی جتنی دیر تک دنیا کے اندر فحاشی عام نہ ہو جائے. حیا ہے، حیا کی ضد بے حیائی ہے، فحاشی ہے، عریانی ہے. نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا الحیاء من الایمان، حیا ایمان دا ایک حصہ ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایک دن گزر رہے، ایک بھائی اپنے بھائی نو بار بار تلقین کر رہا ہے
اور تو اینی حیا نہ کریا کر، اینی شرم نہ رکھیا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس شخص نو فرمایا کہ اس نو کیوں روکنا ہے کہ تو حیا نہ کر اور اتنی شرم نہ کر؟ فرمایا اس نو حیا تو نہ روک۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خود بھی بڑے حیا والے سن، اتنے حیا والے کہ اتنی حیا والی کواری لڑکی بھی نہیں جتنے حیادار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن۔ مرد اگر حیادار ہو جائے، عورت حیادار ہو جائے تو معاشرے دے اندر بے شمار برائیاں ختم ہو جان، بے شمار اختلافات جھگڑے حیا دی وجہ دے نال ختم ہو جان۔ تو حضرات، اسلام دے اندر حیادار آدمی دا بڑا مرتبہ ہے، مقام ہے۔ تو زندگی انسان نو حیا دے نال گزارنی چاہیے ہے، مرد ہوئے یا عورت ہوئے، جڑے حیا نال زندگی گزاردے نے انہاں دے تذکرے تے رب العالمین آسماناں تے بلند فرما دیندے نے۔ آج معاشرے دے اندر حیادار بہت کٹ رہ گئے۔ دنیا دے اندر بے حیائی، فحاشی نو پھیلانے والے بے شمار طبقات نے۔ تو حضرات، اللہ دے قرآن دی جیڑی آیت دا میں کچھ حصہ تلاوت کیتا ہے، اس دے اندر اللہ رب العالمین نے ایک عورت دی حیا دا تذکرہ بیان فرمایا ہے۔ وہ کتنی حیا والی عورت ہے، کسے دے حیا دا تذکرہ اس دا باپ کردا ہے، اس دی والدہ کردی ہے۔ کسے بیٹی دی حیا دا تذکرہ اس دا بھائی کردا ہے، اس دا رشتہ دار کردا ہے۔ لیکن وہ عورت کتنی حیا والی ہے جس دی حیا دی چال دا تذکرہ خود عرش والا رحمان فرما رہا ہے۔ آؤ ذرا توجہ قرآن دے الفاظ سے فرمانا۔ حضرت موسیٰ علیہ السلام فرعون دے ستائے مصر وچوں نکلے تے چل دے مدین بستی والے جا رہے نے، تے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام پیرا تو بھی ننگے نے، تے چل دے سفر کر دے مدین دے کنویں تے پہنچ جاندے نے۔ تے جناب موسیٰ علیہ السلام نے کی دیکھیا، یہ بھی جوان نے تے دو جوان لڑکیاں، دو جوان عورتاں او مدین دے کنویں دے کول اپنے جانوراں نو لے کے کھلوتیاں نے۔ تے جناب موسیٰ علیہ السلام دی نظر انج پیندی ہے، ایک کنواں نظر آیا، اس کنویں دے دوالے مرد اپنے جانوراں نو پانی پہ پلاندے نے۔
حضرت موسیٰ علیہ السلام اے منظر اپنی اکھاں نال تک دے جا رہے نے، مرداں اپنے جانوراں نو پانی پلا لیا تے اے باحیا عورتاں، اے نوجوان لڑکیاں اپنے جانوراں نو الگ کر کے کھلوتیاں نے تے حضرت موسیٰ علیہ السلام شرم و حیا دے پے کرنے چل دے انہاں دو عورتاں دے کول آئے نے تے آ کے کہندے کی نے وجا رجل من اقصل، آ کے کہن لگے ولما توجہ تلقاء مدین قال عسى ربي ان يهديني سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من النار يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير قال ما خطبكما، جناب موسیٰ علیہ السلام ان دواں عورتاں نو کہن لگے قال تعالی نسقی حتی یصدر الرعاء، آ کے کہندے نے تسی اپنے جانوراں نو اینا بکریاں نو کیوں نہیں جے پانی پلاندیاں، اے سارے جو پانی پلا رہے نے تے شرم و حیا والیاں عورتاں نے میریو ماں تے میریو بہنو بیٹیو، اللہ کرے انج دی حیا ساڈیاں ماواں نو نصیب ہو جائے، انج دیاں حیاواں ساڈیاں پیڑاں تے بیٹیاں نو رب نصیب فرما دے۔ حیا والیاں کھلوتیاں نے آندیاں نے اے نوجوان نے تے اسی اینا جواناں دے وچ جا کے داخل نہیں ہونا چاہندیاں، اے اپنے جانوراں نو پانی پلا کے چلے جان گے تے پھر اسی اپنے جانوراں نو پانی پلا دیواں گیاں تے نال اگلی گل دا اظہار بھی بچیاں آپ ہی کردیاں نے، آندیاں نے وابونا شیخ کبیر، ساڈا باپ بڈھا ہے، ساڈا باپ وڈیرا ہو گیا ہے۔ اللہ اللہ، جناب موسیٰ علیہ السلام یہ بھی بڑے حیا والے نے تے دوویں پینا اے دوویں لڑکیاں، بعض نے تے لکھیا جناب شعیب علیہ السلام دیاں تیاں نے یا کسے نیک بندے دیاں، اے دوویں بیٹیاں نے نبی دیاں بیٹیاں ہون یا عام کسے نیک بندے دیاں بیٹیاں ہون، اس باپ نے اپنی بچیاں دی تربیت کتنی اچھی کیتی ہے، اس باپ نے اپنی بچیاں نو شرم و حیا دا سبق کتنا دیتا ہے۔ موسیٰ علیہ السلام نو کہندیاں نے ساڈا باپ وڈیرا ساڈا باپ بڈھڑا ہو گیا، حضرات گجرانوالے دے عباسیاں سبق حاصل کرنے والی بات ہے، کسے باپ دا دل تے نہیں کردا میں اپنی جوان بچیاں نو جنگلاں دے اندر بھیج دیواں، اینا بچیاں دا باپ کنا مجبور ہوئے گا، اینا بچیاں دا باپ کنا ہی مجبور ہو گیا، اینا پینا دا ویر کوئی نہیں، اینا بیٹیاں دا ویر کوئی
کوئی نہیں جیڑا جنگلاں وچ جا کے بکریاں چرا آئے تے باپ آپ اتنا کمزور ہے کہ بچیاں نو کر بٹھا کے تے آپ جنگل وچ بکریاں لے جائے کنیاں مجبوریاں میں اور نوجوان اگر کوئی باپ مجبور ہو جائے کوئی باپ مجبور ہو کے اپنی بیٹی نو کروں کڈ دائے کوئی باپ مجبور ہو کے اور زمانے دا ستایا ہویا دنیا دے دکھاں دا بوجھ اٹھایا اگر اپنی بیٹی نو کدھر مزدوری واسطے بھیج دیندا تے نوجوانا تیری اکھ وچ حیا ہونا چاہیے اے تے اس باپ نو پتہ ہے جیڑا اپنی جوان بچی نو اپنی اکھاں تو دور کر دے جناب شعیب علیہ السلام یا نہ بچیاں دا باپ جدو اپنی جوان بیٹیاں نو بکریاں چران واسطے جنگل اندر بھیج دے ہون گے بھلا باپ نو کیویں سکون آئے جنی دیر جنگل وچ بکریاں چرا کے بیٹیاں واپس نہیں آ جاندیاں بیٹیاں جنگل وچ بکریاں لے جاندیاں نے تے باپ انہاں واسطے خیر دیاں دعاواں ہی کردا رہندا باپ نو فکر ہی لگیا ہویا لیکن شرم و حیا والی بچیاں نے آندیاں نے وے جوانا اے نوجوان اپنی بکریاں نو پانی پلا کے چلے جان گے تے پھر اسی جیڑا پانی بچیا ہوئے گا اپنے جانوراں نو پلا لوانگیاں ویر ساڈا کوئی نہیں تے باپ ساڈا بڈھا ہو گیا ہے ویر ساڈا کوئی نہیں تے باپ ساڈا بڈھا ہو گیا ہے اللہ جنہ پینا دے ویر نہیں انہاں نو نیک ویر عطا فرما دے فرماندے نے موسیٰ پوچھیا نی تسی اکلیاں کیوں مال چراون آئیاں پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے تے آندا سی نال ساڈے اگے تے آندا سی نال ساڈے تے ساڈا باپ پیارا موسیٰ پوچھیا ہن کیوں نہیں آندا تے تہاڈا باپ پیارا لڑکی گیا سن تو ساتھوں مومن مخلص نے کہا باپ ساڈا بڑھڑا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی ایڈے لگا دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پارو جو باپ ساڈا کوئی رب دسیندا اے گل سن کے موسیٰ دائی تے ترس دل وچ آیا کنویں اتو پتھر چک کے تے پانی کڈ پلایا
رج رج پانی پلایا موسیٰ بکری عطا آئی سارے راہ وچ شعیب نبی دیاں تیاں دین دعا آئی ویشال خیر جوانی امانے ویشال خیر جوانی امانے تے گبرو شیر جوانا ترس کی توئی ساڑے ہوتے تے نالے اوپر ہوانا جناب موسیٰ علیہ السلام نے اگے ود دینے جا کے تے کنویں وچوں ڈول پانی دا کھچیا اے ڈول بڑا وڈا ہے کئی بندے مل کے ڈول پانی دا کھچ دینے اللہ نے طاقتوں بڑیاں دتیاں نے ہمتاں بڑیاں عطا کیتیاں نے جناب موسیٰ علیہ السلام کلیاں نے ڈول پانی دا کڈیا اینا بکریاں نو پانی پلا دیندے نے اللہ اللہ اور نوجوان حیا دا سبق سکھ جانا پانی پلا دیتا ہے اینا تے احسان کر دیتا ہے اینا غیر محرم بچیاں نال جناب موسیٰ نے کوئی گل بات نہیں کی تھی کوئی نہیں کیا حالانکہ مسافر نے بھوک لگی ہے کھانے دی لوڑ کہہ سکتے سن بیبیو میں تواڈیاں بکریاں نو پانی پلا دیتا ہے مسافر تے میرے واسطے کھانا ہی بھیج دے آجے نہیں کوئی گل کیتی انج نظراں چکیاں ہوئیاں نے بیبیاں اپنے جانوراں نو لے کے تے واپس گھر وال تر جاندیاں نے جناب موسیٰ علیہ السلام درخت دے تھلے بہ جاندے نے پانی پلائے تے درخت والا جاندے نے فسقا لہما ثم تولوا الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر جناب موسیٰ علیہ السلام اللہ کو لو خیر منگن لگ پینے اپنے رب کے ہاتھ چک لینے رب کو لو خیر نبی موسیٰ علیہ السلام منگ رہنے ادھر بیبیاں وقت تو پہلے اے بچیاں وقت تو پہلے اپنے گھر واپس چلیاں جاندیاں نے اے باپ کہن لگیا میریو بیٹیو اج وقت تو پہلے ہی واپس آ گئی ہم دے نال بکریاں بھی اج پہلے نالوں زیادہ رجیاں نے تے بیٹیاں آندیاں نے اے ساڈے ابا جال اسی اج اوتے بیٹھیاں سا اپنے جانوراں نو الگ کر کے کھلوتیاں سا ایک گبرو جوان آیا اونے سانو پوچھیا تے پھر جا کے تے اونے ڈول پانی دا کھجیا ساڈے جانوراں نو پانی پلا کے تے ایک درخت تھلے جا کے بیٹھ گیا ہے بڑا حیا والا او بڑا ہی طاقتور حیا والا بھی بڑا ہے حضرات نوجوان ذرا سوچتے صحیح نا اے اج دا جوان تے نہیں نا او جناب موسیٰ علیہ السلام اونا دی حیا دا کیا کہنا ہے کوئی گل بات نہیں کیتی تے باپ کہن لگیا میریو بیٹیو انج کرو پھر دوویں نہیں دوواں وچوں ایک جنی جاؤ نا تسی آندیاں جے بڑا حیا والا ہے بڑا امین وی ہے تے
طاقتور بھی ہے، ایک جاؤ تے انہوں بلا کے میرے کو لے آؤ، انہوں کہنا کہ میرا باپ جیڑا تساں ساڈیاں بکریاں نو پانی پلایا اسے سام دا بدلہ چکانا چاہندا ہے۔ دوواں وچوں ایک چل پئی ہے، چل دی جناب موسیٰ علیہ السلام کو لائیے تے آگے پیغام اپنے باپ دا دیتا ہے، آندیاں نے وے اللہ والیا تانوں میرے ابا جان بلا رہے نے، میرا باپ تانوں بلا رہا ہے۔ جناب موسیٰ علیہ السلام بھی بڑے حیا والے سر، انہاں دی حیا دا تذکرہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس انداز نال بیان فرمایا۔ آقا فرماندے نے بنی اسرائیل دے لوگ جناب موسیٰ علیہ السلام نو اکثر تانا دیا کر دے، کیوں تانا دین دے کہ بنی اسرائیل لوگ آپس دے اندر جدوں بیٹھ دے غسل کر دے یا پھر دے اپنے جسم تو کپڑے اتار دین دے، ایک دوسرے کو شرم ہی نہیں سن کر دے، حیا نہیں سن کر دے، جدوں غسل کر دے اپنے جسم دے سارے کپڑے اتار کے اکٹھے ہی غسل کر دے تے موسیٰ علیہ السلام انہاں دے نال جا کے غسل نہیں سن کر دے، اپنے جسم تو انہاں دے سامنے کپڑے نہیں سن اتار دے، انہاں ظالماں نے کہنا شروع کر دیتا اے موسیٰ جیڑا ساڈے نال غسل نہیں کردا، اپنے کپڑے نہیں اتاردا، انج لگدا ہے اندے جسم تے پھل بہری نکلی ہے، پھل بہری دی وجہ نال اے کپڑے نہیں اتاردا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، یا بد نصیب آندے نے اے مرد لگدا ہی نہیں، مرد ہوندا تے ساڈے نال اے وی کپڑے اتار دیندا، انج لگدا ہے موسیٰ مرد نہیں۔ اللہ میری توبہ، اللہ دے نبی انہیں حیا والے نے جدو کلے بھی جا کے غسل کر دینے، تنہائی اندر غسل کر دینے، میرے اللہ نو ایک گل نہ بنی اسرائیلیا دی پسند نہ آئی، ایک دن کلے غسل کر لگے نے، اپنے کپڑے اتارے ایک پتھر دے رکھ دیتے نے، ادھر موسیٰ علیہ السلام غسل کرن لگے، کپڑے اتار کے پتھر دے رکھ دیتے نے، میرے رب نے پتھر نو حکم دے دیتا ہے کہ پتھرا چلنا شروع کر دینا، پتھر نبی موسیٰ علیہ السلام دے کپڑے لے کے تے تر پیندا، اگے اگے پتھر تردا جا رہا ہے، پیچھے پیچھے جناب موسیٰ علیہ السلام اپنا آسا پکڑے آئے تے پتھر دے پیچھے پیچھے جا رہے ہیں، نال فرماندے نے 120 حجر او پتھرا میرے کپڑے ہی دے جا، او پتھرا میرے کپڑے لے کے جا رہے ہیں، ان جنوں رب تورے اور روک نہیں سکدا، پتھر نے پلا کی ترنا سی، میرے رب نے تورے پتھر اگے اگے جا رہے ہیں، رب نو توڑ لیا ہے، موسیٰ نبی دے کہن تے پتھر روکدا نہیں، اگے اگے جا رہے ہیں، جتھے بنی اسرائیلی بیٹھے نے انہاں دے کول جا کے یہ پتھر رک جاندا ہے، جناب موسیٰ علیہ السلام اسی طرح جسم تو ننگے نے، کپڑے تے پتھر لے کے چلا گیا، اللہ انہاں نو دکھانا چاہتا ہے
کہ میرے نبی تے الزام لگا رہے ہو، میرے پیغمبر تے بہتان لگا رہے ہو کہ اے مرد نہیں یا اندے جسم تے پھول بہری دے نشان ہے۔ جدوں ننگے انہاں دے قریب پہنچ گئے نا، انہاں لوگاں نے ویکھ لیا ہے تے ویکھ کے آندے نے یار اسی تے ایویں ہی کہندے ساں اے مرد نہیں مرد بھی ہے وے، اور اندے جسم تے پھول بہری دا نشان بھی کوئی نہیں، جسم بھی بالکل صاف ہے۔ پتھر رک گیا ہے تے جناب موسیٰ علیہ السلام نے پتھر تو کپڑے اٹھائے، جلدی نال جسم تے کپڑے پہن لے تے غصہ آ گیا، پتھر اتے اپنا آسم مارن لگ پہنے، اپنے سوٹے دے نال پتھر نو مارن لگ پے، اور پتھرا تو میرے کپڑے اٹھا کے لے آیا ہے۔ ایڈے حیا والے نوجوان، ایڈا حیا والا نوجوان جنہ دی حیا دا تذکرہ آمین عبداللہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں اے بی بی کلی آئی ہے نا، اپنے باپ دا پیغام دیتا ہے کہ نوجوان تینوں میرے باپ بلا رہے آئے، تے جناب موسیٰ علیہ السلام نے کوئی گل نہیں کی تھی، بی بی دے نال چل پے، انہیں کلے نوجوان موسیٰ نے کلی عورت، اوے نوجوانا ذرا سوچتے صحیح نا، 14 فروری نو چوکاں وچ کھلو کے پھلاں دے تحفے دین والے آ، او دلاں دے تحفے دین والے آ، بد نصیبہ نوجوانا دلاں دے تحفے پیش کرنے والی میری مسلمان بھائی بیٹی میری پہل غیر محرم نو اے دلاں دے تحفے دین والے او دوسرے دے دلاں دے سٹا مارنے والی بے حیائی دیا پھلاں دے تحفے پیش کرنے والے تیری غیرت دا جنازہ جو نکل گیا ہے، اے بھی کلے تے عورت بھی کلی ہے، ترن لگے نا اگے اگے عورت تر پئی ہے، پیچھے پیچھے موسیٰ علیہ السلام چلے، ہوا چل دی پئی ہے تے موسیٰ علیہ السلام آندے نے بی بی رک جا مینوں اگے لگ لین دے، تو میرے پیچھے پیچھے چل دیا نا، میرے پیچھے پیچھے چل دیا، جدھر رستہ بدلنا ہوئے گا ادھر روڑا سٹ دینا، ادھر پتھر سٹ دینا، مینوں پتہ لگ جائے گا اے رستے تے جانا ہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام اے بھی نہیں گوارا کیتا کہ غیر محرم عورت دی آواز ہی میرے کان وچ بار بار پہ جائے، فرماتے نے جدھر جانا ہے ادھر پتھر سٹ دینا، میں ادھر تر پواں گا، میرے پیچھے پیچھے چل دی آنا، ایڈی حیا والی عورت ہے، اے بھی حیا والے نوجوان، موسیٰ علیہ السلام بھی حیا والے، عورت بھی حیا والی گھر پہنچ گئے نے۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا، اللہ پاک نے رہندی دنیا تک میرے محمد تے جیڑی کتاب اتاری ہے اس کتاب اندر اس بی بی دے حیا دا تذکرہ کر دیتا ہے۔ اللہ فرماندے نے فجاءتہ احداہما تمشی علی استحیاء، فجاءتہ احداہما تمشی علی استحیاء، رب العالمین نے حیا دی چال چلن والی اس عورت دا تذکرہ اپنے قرآن اندر فرما دیتا ہے۔ وہ کتنی عزت عظمت والی بہن ہے، وہ میری ماں روحانی کتنی شان والی، وہ جیڑی چل دی لوگوں زمین تے ہے ایسی حیا والی ہے، اک وچ ایسی حیا ہے، دل اندر ایسی حیا ہے کہ اللہ پاک نے ان دی چال دا تذکرہ
نذیرہ میرے محمد دے اتے اترن والے قرآن وچ فرما دیتا ہے۔ کتنی حیا والی حضرات اج اپنے معاشرے اندر بھی ویکھ لے کہ ساڈے معاشرے دے اندر کی ہو رہا ہے اور بے حیائی دا طوفان اٹھیا ہویا ہے۔ اے تے قرآن اندر اس جوڑے دے حیا دا تذکرہ ہے، ایک اور جوڑے دا تذکرہ کر دے وا۔ بخاری اندر حدیث موجود ہے، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری صحابیہ ہے حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا۔ کون اسماء؟ میرے پاک پیغمبر دی سالی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی بہن تے ابو بکر حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی پیاری بیٹی ہے تے ماں جی اسماء فرماندیاں نے میرے ابا جان نے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دے نال میرا نکاح فرما دیتا ہے۔ حضرت زبیر کوئی امیر آدمی نہیں سر، غریب شخص ہے، ایک کوڑا ہے تے ایک اونٹ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے مدینے دے قریب تھوڑی جی زمین دیتی ہے، کوئی غلام کوئی نہیں، کوئی نوکر کوئی نہیں۔ ماں جی اسماء فرماندیاں نے میں اس زمین تے جاندی اس کوڑے تے اونٹ واسطے نہ میں کھجوراں دیاں گٹکاں اکٹھیاں کر کے اپنے سر تے رکھ کے مدینے لے آیا کر دی۔ انج سمجھ لے غلام ہے کوئی نہیں، اونٹاں دی اونٹ دی حفاظت بھی کرنی آ، گھوڑے دا خیال بھی رکھنی آ، اپنے خامد دے حقوق بھی ادا کرنی آ۔ تے ماں جی اسماء رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن میں جا رہی ہوں، میں اپنے سر دے اتے ایک گٹکاں دیاں او اینا کھجوراں دیاں گٹھلیاں میں گٹھی بن کے اپنے سر تے رکھیے، ایک گنڈ بن کے سر تے اٹھائیے، بیٹی کندی ہے ابو بکر صدیق دی بیٹی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میری او بہنوں بیٹیوں سبق کنے مل دے میں، باپ کتنا عظمت والا ہے، باپ کتنی شان والا ہے، کیسی تربیت فرمائی ہے۔ اے نہیں آکھیا کہ غریب دے گھر جا کے روب پا کے زندگی گزارنی ہے، سمجھایا ہے وے اپنے خاوند دے دکھ نال دکھ ونڈنا ہے، اپنے خاوند دے سکھ نال سکھ ونڈنا ہے۔ ماں جی اسماء فرماندیاں نے انج میں گنڈ اپنے سر تے رکھی ہے، تر دی آ رہی ہم بوجھ چکی ہے۔ اللہ دے پاک پیغمبر رستے دے اندر نے آپ دے نال کچھ صحابی بھی نے، نبی پاک علیہ السلام نے مینوں ویکھیا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مینوں ویکھ کے اونٹ نو بٹھان لگ پے، میں اونٹ نو بٹھا لیا، میں اللہ دے نبی دے کول آ گئی ہوں تے نبی پاک علیہ السلام دا مقصد کی ہے کہ اسماء نے بوجھ اپنے سر تے چکیا ہے، اسماء نے بوجھ چکیا ہے تے تر دی جا رہی ہے، چلو میں اینو سواری تے سوار کر لینا۔ اور لوگو اج دا نوجوان پتہ ہی کی کہہ دیندا ہے، حضرت اسماء میرے نبی دی سالی بھی لگ دی ہے، حضرت اسماء میرے پاک پیغمبر دی صحابیہ بھی ہے، میرے پیغمبر امت دے مرد عورتاں
اسلام دے روحانی باپ بھی نے۔ اللہ دے نبی نے اج دا بد نصیب نوجوان پتہ کی کہہ دیندا ہے، آندا ہے آ تے میری بیوی ہے، آ میری بیوی دی بہن جیڑی میری سالی اے تے ادے گھر والی ہے بدبخت ہے، پتہ ہی بڑی بری نظر نال گندیاں آوازاں دے نال اس اپنی بہن واسطے انج دے بکواسات کردا ہے۔ میرے نبی کنے حیا والے، میرے نبی کنے شرم والے نے۔ اللہ دے نبی نے سواری بٹھا لئی ہے صحابہ نال نے تے موجی اسماء فرماندیاں نے نبی پاک دا تے مقصد ہے کہ سواری تے سوار ہو جائے تے مینوں شرم لگ گئی۔ اللہ دے نبی نال صحابہ نے غیر مرد نے تے مینوں شرم لگ پئی، مینوں بھی شرم آئی تے نال فرماندیاں نے مینوں اپنے خامد زبیر دی غیرت بھی یاد آ گئی۔ فرماندیاں نے میرا خامد زبیر جیڑا او بڑا غیرتاں والا، انہاں دی غیرت بھی مینوں یاد آ گئی تے مینوں بھی شرم آ رہی ہے۔ او کندے کولو ابو بکر دی بیٹی شرم کر رہی ہے۔ میری او بہنوں بیٹیوں ذرا سوچن والی بات ہے، عام بندے نہیں، او کوئی دنیا دا عام انسان نہیں، او گجرا والے دا اچکا نوجوان تے نہیں نا جیڑا چوکا وچ کھلو کے لوگاں دیاں عزتاں تاڑن والا ہے۔ او تے او جوان نے اللہ دی قسم ہے جنہ دے ایمان دے تذکرے رب قرآن وچ کر چھڈے نے، او تے او نوجوان نے جنہ دیاں چالاں دے تذکرے رب نے قرآن وچ فرمائے۔ اے او نوجواناں دی جماعت ہے جنہاں نو اللہ نے حزب اللہ کہا ہے، اے اپنی جماعت کیا ہے، اے تے او نوجوان اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اے میرے نبی دے او ساتھی نے جڑے کافراں تے سخت نے تے آپس دے اندر بڑے ہی نرم دل نے، اے میرے نبی دی او جماعت، اے میرے نبی دے او ساتھی نے، اللہ ذوالجلال دی قسم ہے جنہ دے نماز دے تذکرے قیام سجدے رکوع دے تذکرے اللہ اپنے قرآن اندر بیان کر رہا ہے۔ اے او پاکیزہ جماعت جنہ دے متعلق اللہ فرماندے نے سجدے کر کر کے انہاں دی پیشانی تے جڑے نشان پے نے رب نے انہاں نو قرآن بنا چھڈیا۔ ایڈے حیا والے ایڈی شرم والے نوجوان نے تے حضرت اسماء کی آندیاں نے اللہ دے نبی فرماندے نے اسماء سواری تے بیٹھ جا تے ماں جی اسماء آدیاں نے اللہ دے رسول مینوں انہاں لوگاں تو شرم آندی ہے تواڈے نال اے نوجوان نے تے مینوں شرم آندی ہے تے نال مینوں زبیر دیاں غیرتاں بھی یاد آ رہیاں نے۔ حضرات کڈی حیا والی ابو بکر صدیق دی بیٹی ہے، میرے پیغمبر دے نال انہاں مرداں دی وجہ تو آپ دی سواری تے ابو بکر صدیق دی بیٹی سوار نہیں ہوئی۔ بول
بوجھ چک کے مدینے ول جا رہی نے۔ میرے نبی بھی سمجھیا اسماء شرم کر دی پئی ہے، اینا مردم دی وجہ نال اسماء نو حیا آ رہا ہے۔ حضرت زبیر اپنے خاوند دے نال جدو انہاں دی ملاقات ہوندی ہے تے سارا واقعہ بیان کر دیا نے۔ آندیاں نے وی زبیر اللہ دے نبی نال اج ملاقات ہو گئی، آپ دے صحابہ نال سر تے آپ نے مینوں فرمایا میرے واسطے اونٹ بٹھایا کہ سما اونٹ تے سوار ہو جائے۔ تے زبیر اس موقع تے مینوں تہاڈی غیرت یاد آ گئی، مینوں غیرت تہاڈی یاد آئی کہ میرا خاوند تے بڑا ہی غیرت والا ہے، او کیویں برداشت کرے گا۔ حضرت زبیر فرمان لگے نہیں اسماء اندے نالوں بہت ہی غیرت والی گل تے سی کہ تو اپنے سر تے بوجھ چک کے لے آ رہی ہے، پتہ یہ لگے ہے بیٹی ابو بکر صدیق دی ہے، صحابہ پاک باز جماعت ہے، انہاں دے نال میرے پیغمبر دی سواری تے بیٹھنا پسند نہیں کیتا۔ حیا یہ شرم آئی ہے حضرات، پر اج دی بیٹی کیوں نہیں شرم کھاندی، اج دی بہن کیوں نہیں شرم کر دی؟ ابو بکر دی بیٹی شرم کرے، پیغمبر دے نال سواری تے نہ بیٹھے، او پیغمبر او جنہ دی حیات دے تذکرے کافر بھی کر جال، او پیغمبر دے نال میرے پیغمبر دے نال حضرت اسماء سواری تے سوار نہ ہو، پھر اج دی کون بیٹی ہے جو جس جوان دے نال چاہے جس چوک تے چاہے ڈب کے مر جانا چاہیدا ہے؟ اس بھائی نو جس دی پہل 14 فروری نو پھلن دا گلاب دا پھل لے کے کسے چوک تے کھڑی ہو جائے، کسے بازار وچ کھڑی ہو جائے، کسے سکول کالج مدرسے دے اندر جن دی پھیل گلاب دا پھل گلاب دے پھل دا توبہ کسے غیر محرم نو پیش کر دی ہے 14 فروری والے دل حضرات بات نوٹ کر لے، ایتے غیر محرم ہے اس نو کوئی لڑکی پھول دے یا غیر محرم لڑکی نو کوئی نوجوان گلاب دا پھول پیش کر دے، یاد رکھ لے تیری بیوی ہوئے جن دے نال تیرا نکاح ہو چکی ہے، حق مہر تو ادا کیتا ہے، لیکن 14 فروری نو اگر کوئی خامد بھی اپنی بیوی نو ایسا تحفہ پیش کرے یہ بھی نجائز ہے، کوئی اس واسطے نجائز ہے، بیوی بے شک تیری ہے، بیوی تیری ہے، خامد بے شک تیرا ہے، لیکن دن منایا ہے تو کافر دا دن منایا، کافر دے دن منان دی وجہ نال اے نجائز ہے، اے پھول تو 10 تاریخ نو کیوں نہیں پیش کردا اپنی بیوی نو، اے بیوی 12 تاریخ نو اپنے خامد نو گلاب دا تحفہ کیوں نہیں پیش کر دی؟ آخر وجہ کی ہے 14 فروری نو بیوی کیوں خامد نو پھلان دے تحفے پیش کرے، خامد بیوی نو پھلان دا تحفہ پیش کرے؟ او اسلام دے اندر ان دی کوئی گنجائش نہیں، یہ دن منایا تے انہاں کافراں دا دن منایا۔ میرے پیغمبر نے فرمایا من تشبہ قوم فہو منہم، اور جس قوم دے نال کوئی تشبیہ کرے گا اللہ انہاں دے وچ ہی انہاں نو شامل کر دے گا۔ بیوی نو تحفہ دینا جائز نہ ہوئے تے تو غیر محرم لڑکیاں نو اس دن تحفے پیش کرتا جائے، اور تیری غیرت کیسی ہے؟ نوجوان مسلمان کہلانا ہے، حیا دا سبق سے پیغمبر دے صحابہ تو حضرت عثمان کہو رضی اللہ تعالی عنہ، میں پہلے عرض کی تھے بندہ حیا والا ہوئے، حیا نال زندگی گزارے تے خدا دی قسمیں ہوندی حیا دی تذکرے میرا رب آسمانہ تے بلند کر دیندا ہے۔ حضرت عثمان
ایڈے حیا والے سن میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن گھر تشریف فرما نے تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے دروازے تے میرے باپ ابو بکر آئے نے، دروازہ کھڑکایا تے میرے آقا فرماندے نے پوچھ عائشہ کون ہے؟ اللہ دے رسول میرا باپ ابو بکر ہے۔ فرمایا اندر بلا لو، اندر آندیاں اجازت دے دیو۔ ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی انج لیٹے ہوئے دے پنڈلی تو ذرا کپڑا اٹھیا ہویا ہے، میں اپنی ابا جان نو اندر بلایا، اللہ دے نبی لیٹے رہے، اپنی پنڈلی تے کپڑا نہ کیتا، دروازے تے پھر عمر فاروق آئے، آقا فرماندے نے عائشہ عمر نو بھی اندر بلا لو۔ ماں جی فرماندیاں نے میں حضرت عمر نو اندر بلایا، نبی پاک لیٹے رہے، آپ نے اپنی پنڈلی تے کپڑا نہ کیتا، پھر دروازے تے جناب عثمان آ گئے، آقا فرماندے نے عائشہ عثمان نو بھی اندر بلا لو۔ میں عثمان نو اندر بلایا، جدو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حجرے وچ داخل ہون لگے نا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جلدی نال اٹھ کے بہ جاندے نے، اپنی پنڈلی اتے کپڑا کر لیا، بیٹھے رہ گلاں باتاں ہویاں، اٹھ کے چلے جاندے نے تے ماں جی عائشہ فرماندیاں نے میں اللہ دے نبی کو عرض کرنی آ محبوبہ میرے ابا جان آئے، تسی لیٹے رہ اٹھے نہیں، اپنی پنڈلی تے کپڑا نہیں کیتا، عمر فاروق آئے تسی اسی طرح لیٹے رہ اپنی پنڈلی تے کپڑا نہیں کیتا، عثمان آئے نے محبوبہ تسی اٹھ کے بھی بہ گئے، اپنی پنڈلی تے کپڑا بھی کر لے آئے تے میرے آقا نے پتہ ہی کی فرمایا، آقا فرماندے نے نہیں عائشہ اے میری پیاری عائشہ عثمان بڑا شرمیلا ہے، عثمان بڑا حیا والا ہے، اوے اوتے اتنا حیا والا میرا عثمان ہے، اوے اوندے تو تے رب دے فرشتے حیا کر دے میں محمد کیوں نہ حیا کرا، جندے تو آسمان دے ملائکہ حیا کر دے میں محمد اندے تو کیوں نہ حیا کرام۔ حضرات حیا والے نے نا اللہ کرے سانو انج دی حیا رب نصیب فرما دے، اور جوانا انج دی حیا اپنے اندر پیدا کر، پھر تیرا معاشرہ بہتر ہو جائے۔ انج دی حیا اگر میرے تیرے دل اکھ دی اندر پیدا ہو جائے، تیرے معاشرے دیاں خرابیاں ساریاں ختم ہو جائے، فحاشی اور یعنی دا اے سلام ختم ہو جائے، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑے پیارے انداز دے نال اپنے صحابہ اپنی صحابیات اور اپنی امت قیامت تک آنے والے دی کس طرح نبی نے رہنمائی فرمائی ہے۔ اب ایکو نا مدینے دا ماحول ہے، صحابہ دا دور ہے، میرے تے تواڈے پاک پیغمبر مسجد نبوی دی اندر آقا نماز پڑھاندے نے، صحابہ مسجد وچ نماز پڑھ دے نے، عورتاں مسجد دے اندر آ کے نماز پڑھدیاں نے، میرے محبوب نماز پڑھ کے ایک دن باہر نکلے نا، آپ دے صحابہ بھی نکلے نے، صحابیات بھی نماز پڑھ کے نکلیاں نے، اوے کتھوں مسجد نبوی وچوں صحابہ بھی نکلے نے، آپ دی صحابیات بھی نکلیاں نے، سیل میں وچوں نہیں نکل رہیاں، کلب وچوں باہر نہیں جا رہیاں، اے صحابیات نا نماز پڑھ کے مسجد وچوں نکلیاں نے، میرے آقا نے کی ویکھیا مسجد وچوں باہر نکل گئے، عورتاں اس بازار وچ داخل ہو گئیاں
جتوں دی مرد گزر رہے نے اتوں ہی عورتاں گزر دیا جا رہی نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے نبی بیبیاں نو حکم کر دیتا عورتاں نو حکم فرمایا نماز پڑھ کے جدو تسی باہر بازار اندر نکلو نا تے مرداں دے وچ داخل ہو کے بازار وچوں نہیں جانا۔ اللہ دے نبی جی کی آرڈر حکم کی ہے فرمایا جدو نماز پڑھ کے مسجد وچوں باہر جانا ادو دیواراں دے نال رستے دے ایک سائیڈ تے لگ کے تسا باہر اپنے گھراں ول جانا مرداں دے وچ داخل نہیں ہونا۔ ایمان والیاں عورتاں صلاح انہاں کلمہ میرے محمد دا پڑھیا اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر دی صحابیات ایسا اثر ہویا نماز پڑھ کے آپ پھر جدوں باہر نکل دیاں میں مرداں دے وچ شامل نہیں ہوندیاں مرداں دے وچ شریک نہیں ہوندیاں رستے دے ایک کنارے تے حتیٰ کہ صحابیات دیاں چادراں دیواراں دے نال لگ جاندیاں انج مرداں تو الگ ہو گئے او یارو نماز پڑھ کے مرداں وچ شامل نہ ہو نماز پڑھ کے مرداں تو علیحدہ چل دیاں ہو دیواراں دے نال لگ جال۔ اج دی مسلمان بیٹی میرے پیغمبر دی امتی کہلانے والی میری پہل میری بیٹی تیری غیرت کیویں برداشت کر دی ہے کہ تو بازاراں اندر چوکاں وچ کھلو کے تے غیر محرم نوجواناں نو تو جناب 14 فروری نو پھول پیش کرے دلاں دے برائے پھول پیش کر دے میں تیری غیرت سو گئی ہے پر بات غیرت نال ہے مینوں غیرت تو یاد آیا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے نویں نویں شادی ہوئی ہے خندق دا موقع ہے اللہ دے نبی فرماندے نے دوپہر دا ٹائم ہو گیا ہے آقا فرماندے نے او نوجوانا نویں نویں تیری شادی ہوئی ہے تے دوپہر دے ویلے ذرا گھر چلا جایا کر اسے آتی جان لگدا اپنے گھر ترن لگیا تے میرے آقا نے فرمایا دشمن دا کوئی پتہ نہیں تلوار یا نیزہ اپنے نال لے کے چلا جا پیغمبر دے صحابی ہاتھ وچ نیزہ پکڑے ہے خندق تو نکلیا اپنے گھر وال جان لگے میں جدوں نبی دے صحابی اپنے گھر دے دروازے تے پہنچے نا تے کی ویکھیا ہے انہاں دی بیوی اے نویں نویں دلہن جڑی ہے اے گھر دے دروازے تو باہر آ کھلوتی ہے اندروں باہر آ گئی ہے غیرت دی گل نہ غیرت دی تے صحابی تڑپ اٹھدا ہے غیرت والا صحابی ہے جلدی دے نال اپنا نیزہ چک لیا ہے کہ میری اجازت تو بغیر میں کر نہیں تے میری بیوی بازار وچ نکلی کھلوتی ہے میں کر نہیں تے بیوی میری اجازت تو بغیر دروازے تو باہر کیویں آئی ہے انج نیزہ چکے ہے او اللہ والی نے ویکھیا تے ویکھ کے کہن لگی اے میرے سر دے تاج ذرا نیزے نو نیویاں کریا جے میری پہلے گل کر لو پھر تہاڈا جو فیصلہ ہوئے گا کر گزرنا۔ اس بی بی نے اپنے خامد نو پکڑیا اندر لے جاندی ہے جڑے کمرے دی اندر وہ عورت ریا کر دی ہے بستر وچھیا ہے تے بستر دے اوتے ایک بہت بڑا سپ لیٹیا ہویا ہے تے کہہ لگی وے اللہ والے میں کدے بھی اپنے قدم دروازے تو باہر نہ کڈ دی وے اللہ والے میں تہاڈی اجازت تو بغیر اس دروازے تو قدم کدی باہر نہ کڈ دی اس دشمن دے ڈر دی وجہ تو اس سپ تو ڈر کے میں باہر نکلیا اللہ اللہ صحابی سمجھ جاندا انج نیزہ چکیا میرے پیغمبر دے صحابی نے نیزہ
اس سپ نو ماریا، سپ دے جسم وچ نیزا کھب جاندا، سپ تڑپدا ہے، پیغمبر دے صحابی نو ڈنگ مار دیندا، سپ تڑپیا صحابی نو لڑ جاندا، حدیث پاک اندر موجود ہے دوویں ہی مر گئے، صحابی بھی مر گیا تے سپ بھی مر گیا، پتہ نہیں پہلے کون مریا، مر دوویں ہی گئے تے میرے آقا نے تائی فرمایا او لوگو جدو اپنے گھر اندر کوئی سپ ویکھو اونوں اس طرح نہ ماریا کرو، سپ ویکھو اونوں پہلے آواز دیا کر کہ میرے گھروں چلا جا، کی پتہ ہے سپ یا کوئی جن سپ دی شکل بن کے آیا ہے، فرمایا یہ آواز دے دیو، اگر چلا جائے تو ٹھیک ہے، نہیں جاندا تے پھر مار دینا۔ حضرات میں دسنا ہے جانا میرے پیغمبر دا صحابی ہے، اے نوجوان پر غیرت کتنی ہے، برداشت نہیں کیتا کہ میں کر نہیں، میری بیوی اجازت تو بغیر باہر قدم کیوں رکھیا ہے، لیکن جدو علم ہو گیا کہ سب میری بیوی دے بستر تے لیٹیا ہے، اس سب دی وجہ نال میری عورت باہر گئی ہے، جان دے چھڑی ہے، اس سب نو مار دیا، صحابی شہادت دا جام نوش کر جاندے۔ حضرات پھر میں کیوں نہ کہا اگر آج بھی خامد دے دل دے اندر بیوی دے بارے اس طرح دی غیرت ہوئے، غیرت مند خامد ہوئے، اللہ دی قسم ہے غیرت والے خامد دی زندگی دے اندر ان دی بیوی اجازت تو بغیر قدم باہر نہیں رکھ سکتی، غیرت والا ہوئے ان دی بیوی جرت نہیں کر سکتی کسی غیر محرم نو او 14 فروری نو گلاب دا پھول پیش کرے، او دل پیش کرے، مر جائے گا غیرت والا مرد، یا مر جائے گا یا ایسی خاتون نو مار دے گا۔ اگر باپ غیرت مند ہوئے، غیرت مند باپ دی بیٹی اس طرح دا کام نہیں کر سکتی، غیرت مند بھائی ہوئے اس دی بھائی دی او بہن کدی باہر بازار چوک اندر جا کے او میاں کسے سکول کالج یونیورسٹی اندر جا کے کسے غیر محرم نوجوان نو کوئی تحفہ پیش کر سکتی، او جس چیز دی اجازت اسلام نہیں دیندا تو کیویں دے سکنا ہے، جس چیز دی اجازت اسلام نہ دے باپ کیویں دے سکتا ہے، جس چیز دی اجازت اسلام نہ دے خامد کیویں دے سکتا ہے، جس چیز دی اجازت اسلام نہ دے بھائی کیویں اپنی بہن نو اس بات دی اجازت دے سکتا ہے۔ اللہ پاک نے کیسا نظام بنایا ہے، اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُمْ وَقَرْنَ فِي بُيُوتِكُمْ، اللہ اپنے نبی دیاں بیویاں نو اس بات دا تذکرہ کر رہے ہیں، نبی دیو بیویو تسا اپنے گھر وچ رہنا ہے، اپنے گھر دے اندر رہنا ہے، اپنے گھروں باہر نہیں نکلنا، جہلیت دی طرح بنا سنگار کر کے اپنے گھروں باہر نہیں نکلنا۔ ایک خطاب اللہ ہم دے نبی دیاں بیویاں نو کر رہا ہے، اور قیامت تک دے آن والے ہر مسلمان دی بیٹی نو اللہ سمجھا رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے نبی دیو بیویو اپنے گھراں دے اندر ہی ٹھہرنا، گھراں وچوں باہر نہیں نکلنا۔ پتہ لگیا بلا وجہ عورت نو اپنے گھروں باہر جانا ہی جائز نہیں، جانا ہی نہیں چاہیے، جی جانا کوئی پریشانی لے کو گئی ہے، مجبور ہو گئی ہے بازار اندر جان واسطے، تے پھر بے پردو ہو کے بازار نہ جائے، پردہ کر کے بازار اندر جائے۔ اللہ فرماتے ہیں یا ایھا النبیو کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ ذوالجلال نے
فرمایا میرے نبیا نبی میرے محبوبہ اپنی بیٹیاں نو کہہ دیو نا اپنی بیویاں نو کہہ دیو ایمان والیاں عورتاں نو کہہ دیو پردہ کر لے اپنے اوپر چادر لے لے پتہ لگ گیا ان باہر عورت نے نکلا تے بے پردو کے نہیں نکلنا پردہ کر کے باہر نکلا جس عورت نو بے پرد باہر نکلن دی اجازت نہیں اس عورت نو اسلام غیر محرم نو تحفے دین دیاں اجازت کیویں دے سکتا ہے کیوں برائی نو عام کر رہے ہو فحاشی کیوں پھیلا رہے ہو اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر اس بات کا تذکرہ فرمایا اللہ فرماتے نے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون اللہ ذوالجلال فرماندے نے جیڑا ایمان والیاں دے اندر بے حیائی نو پھیلاندا ہے برائی فحاشی نو پھیلاندا ہے اون دے واسطے دنیا دے اندر فرمایا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ انہاں واسطے دنیا دے اندر بھی دردناک عذاب ہے تے آخرت دے اندر بھی انہاں واسطے دردناک عذاب ہے جیڑا برائی نو پھیلاندا ہے فحاشی نو عام کردا ہے بے حیائی نو عام کردا ہے مینوں یاد آیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک نوجوان آیا ہے کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا ہے مسلمان ہون تو بعد نبی پاک دے صحابہ بھی کول بیٹھے نے تے او آگے کہن لگیا اللہ دے نبی میں کلمہ تے پڑھ لیا میں مسلمان تے ہو گیا پر محبوبہ میں نے ایک شاید اجازت دے دیو آقا فرماتے نے آن والے کا دیا اجازت مانگنا اندے محبوبہ میں نو زنا کرن دی اجازت دے دیو زنا دا بڑا دیا کہ اللہ دے رسول میں نو زنا دی اجازت دے چھدو اللہ اللہ میرے آقا جے خاموش نے تے صحابہ سن کے نا تے متھیاں تے تیوڑیاں آ گئیاں غصہ چڑھ گیا آندے نے او پیغمبر علیہ السلام دے کول کس چیز دی اجازت مانگدا ہے برائی دی زنا دی اجازت مانگدا ہے جن دے متعلق اللہ نے فرمایا ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبیلا او زنا دے رستے تے بھی نہیں جانا زنا کرنا تے دور دی بات ہے او رستہ بھی اختیار نہیں کرنا تے اے آ کے نبی پاک کو زنا دی اجازت مانگدا ہے غصہ چڑھیا ہے تے میرے آقا دی نظر پہ جاندی ہے آقا فرماندے نے میرے صحابہ رک جایا جے میرے صحابہ اس بندے نو میرے قریب کر دیو نا اے بندہ قریب ہو گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کیسی دنائی تے حکمت دے نال اس نوجوان نو سمجھایا ہے اور اس نوجوان دے دل اتے او بات اتر جاندی ہے میرے آقا فرماندے نے اوے نوجوان میرے کولو زنا دی اجازت بے منگنا زنا دی اجازت لے رہے ہیں مینوں اے تے دسنا اگر کوئی بندہ تیری ماں نال زنا کرے تے تیرے کولو ایک گل برداشت ہو جائے گی آندے محبوبہ میں کدے بھی برداشت نہیں کراں گا تے میرے آقا فرماندے نے اوے گجرا والیا بات نوٹ کر کے چلا جا اے اکو ہی بات اپنے ذہن وچ بٹھا لے تے کدی تیرے ذہن وچ برا خیال ہی نہیں آ سکتا میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ تیری ماں نال زنا کرے تے برداشت کر لویں گا آندے اللہ دے نبی میرے کولو برداشت نہیں ہو سکے گا تے میرے آقا نے فرمایا جن دی ماں نال تو برائی کریں گا جن دی ماں نال تو زنا کریں گا
وہ بیٹا بھی برداشت نہیں کر سکتا۔ میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ تیری بہن نال برائی کرے، برائی ارادہ رکھے تے کیا تمہیں برداشت کرنا؟ آندا محبوبہ میرے کو برداشت نہیں ہو سکتا۔ تے میرے نبی نے فرمایا جن دی بہن نال جاتے تو برائی کرے گا وہ بھی بھائی برداشت نہیں کر سکتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا مینوں تے دسنا اگر تیری بیٹی نال کوئی برائی کرے برداشت ہو جائے گا؟ آندا محبوبہ نہیں برداشت ہو سکتا۔ میرے آقا نے فرمایا جن دی بیٹی نال تو کرے گا اس باپ کو بھی یہ برداشت نہیں ہو سکتا۔ میرے محبوب نے فرمایا اور جی تیری پھوپھی دے نال اگر کوئی شخص برائی کرے زنا کرے برداشت ہو جائے گا، محبوبہ نہیں برداشت کر سکتا۔ فرمایا جن دی پھوپھی نال تو کرے گا وہ بھی برداشت نہیں کرے گا۔ تیری خالہ نال کوئی برائی کرے برداشت ہو جائے گا؟ آندا آقا نہیں ہو سکتا۔ فرمایا جن دی خالہ نال تو کرے گا وہ بھی برداشت نہیں کر سکتا۔ تے میرے محبوب پیغمبر نے انج کر کے ان دے سینے اتے اپنا نبوت والا ہاتھ ماریا تے نال فرماندے نے اللہم اغفر ذنبہ، اللہم اغفر ذنبہ، اللہ ان دے گناہ معاف کر دے، اللہ انہوں معاف کر دے، وطہر قلبہ، اللہ ان دا دل پاک کر دے، اللہ ان دا دل پاک کر دے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے وعزل فرجہ، اللہ ان دی شرم گاہ دی حفاظت فرما لے۔ میرے نبی نے دعا کر دیتی ہے تے صحابہ فرماندے نے اللہ دے نبی نے دعا بھی فرمائی اور انہوں اس انداز نال سمجھا بھی دیتا ہے۔ اس تو بعد اس نوجوان نے کدی اپنے دل میں تے برا خیال بھی نہیں لے آندا۔ ایمان نال سوچو اگر ساڈے ذہن اندر ساڈے دل اندر یہ بات پیدا ہو جائے کوئی شخص کوئی نوجوان اج تے تو شیطان دا کھیل کھیل لیا ہے، میرے بھائی کدی اس بات نو بھی سوچ لیا کر چوک دے اندر سکول کالج یونیورسٹی دے اندر کسے دفتر دے اندر جدو تیرے ہاتھ تے نال اپنے ہتھی پھل کسے دی بیٹی نو پیش کرنا ہے، محبت دی بنا کے کسے نو پھل پیش کرنا ہے، اس وقت تھوڑا جا تصور کر کہ تیری بیٹی نو کوئی تیرے سامنے تیری بیٹی نو کوئی غیر محرم پھل پیش کرتا ہوئے تیری غیرت گوارا کرے گی؟ جے تے تیری غیرت نہیں گوارا کرتی کہ جن دی بیٹی نو تو ورگلا لیا اس باپ دی غیرت کیویں برداشت کرے گی؟ جن دی بہن نو تو ورگلا رہا ہے او بھائی دی غیرت کیویں برداشت کرے گی؟ اور جن دی بیٹی نو جن دی بہن نو جن دی ماں نو جن دی بیوی نو تو ورگلا رہا ہے او برداشت نہیں کردا، تو کس طرح برداشت؟ تیری غیرت نے کیویں اس بات نو پسند کیتا ہے؟ کاش کہ تیرے دل اندر یہ بات اتر جائے تو پھر معاشرہ سدھر جائے، معاشرہ بہتر ہو جائے، تیرے معاشرے کے اندر بے حیائی پھیلنی بند ہو جائے۔ بے حیائی تادی پھیل دی ہے تیری نظر دے اندر آخرت دا تصور نہ رہ گیا، تیری نظر دے اندر قبر دا تصور نہ رہ گیا۔ حضرات نوجوان غیر مسلم نو راضی کر دیا، غیر مسلم نو خوش کر دیا، انہاں دے تہوار منا دیا، تو نہ پیغمبر دی حیا کی تھی، نہ محمد دی حیا کی تھی، نہ عرش والے خدا دی حیا کی تھی، نہ تو دین اسلام دی حیا کی تھی۔ کدی یہی سوچیا کر اور جس ہاتھ نال پھول دے رہا ہے ہاتھ تینوں دین والا کون ہے؟ اس رب دا دتا ہاتھ تے اندے نال ہی رب دی نافرمانی کر جائے، اللہ دی بغاوت کر جائے،
ڈر جا کدرے وہ ہاتھ تیرا رب اسے وقت سکا نہ دے، کدرے تیرے ہاتھ اندر قبر دے اندر سپ نہ آ جال، تیرا وجود کسے غیر محرم عورت دے نال لگ جائے، کدرے قبر دے اندر سپا تے چھویاں دا تو شکار نہ بن جائے۔ اللہ نے کیسے انداز نہ سمجھایا ہے، فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم، اور ایمان والےو اپنی نظراں نیویاں رکھیا کرو۔ عورتاں نو بھی فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ، کہ عورتاں نو بھی فرمایا تسی بھی اپنی نظراں نیویاں رکھو، اور ہر وقتی نہیں کہ ہر وقتی بندہ نیوی نظر سٹی رکھے، نہیں، جدو عورت دے سامنے غیر محرم کوئی شخص آیا ہے پھر اللہ دا حکم ہے اپنی نظر نیوی کر لے، اس غیر محرم تے تیری نظر نہ پائے۔ اسی طرح غیر محرم عورت ہے پھر مرد نو حکم ہے اپنی نظر نیوی کر لے، غیر محرم تے تیری نظر نہ پہ جائے۔ ایک نظر اسلام نے معاف کی ہے، ایک نظر اگر اچانک کسی غیر محرم عورت سے پہ جائے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ معاف کر دے گا، لیکن اس نظر نو جمع نہیں رکھنا، نظر پئی ہے فوراً نظر تبدیل کر لے، بدل لے، غیر محرم عورت تو نظر پھیر لے۔ اگر تیری نظر جمی رہی تو محبوب نے فرمایا غیر محرم نو دیکھنا ان دی اکھ دا زنا ہوئے گا، غیر محرم دے ہاتھ نو ہاتھ لگانا ان دے ہتھاں دا زنا ہوئے گا، غیر محرم وال برا ارادہ لے کے قدم اٹھا کے جانا ان دے پیراں دا زنا ہوئے گا۔ حضرات کدی سوچتے صحیح کتنے زنا کری جائے، کدی تینوں تصور ہی نہ آئے کیوں یہ کرتا ہے، مرد ہوئے یا عورت ہوئے انہیں اپنی موت نو بھلا دیتا ہے۔ کاش سانو موت یاد ہوئے، مرد نو بھی موت یاد ہوئے، عورت نو بھی موت یاد ہوئے، پھر اللہ دی زمین اتے اللہ دی بغاوت کدی نہیں کر سکتے۔ مرنا ہے حضرات، اس قبر میں جانا ہے، اللہ دی بغاوت کر کے جائے گا، قبر دے شکنجے چڑھے گا، رب نو جواب کی دے گا، قیامت نو اللہ دے دربار وچ پیش ہونا ہے۔ حضرات ہر روز تیری آنکھاں نے جنازے اٹھتے ویکھے، بیٹے نے ماں کا جنازہ اٹھتا ویکھیا، بیٹے نے باپ کا اٹھتا جنازہ ویکھیا ہے، بھائی نے اپنے بھائیاں دے جنازے پڑھے، باپ نے اپنے گبرو جوان دا جنازہ پڑھیا اور ان دی لاش نو کندھیاں تے اٹھایا، پھر بھی تینوں فکر نہ آئے، دوسرے دی میت نو دیکھ کے، دوسرے دی موت نو دیکھ کے کملیا تو اپنی موت نو پھر بھی فراموش کر بیٹھے، دوسرے دی قبر نو دیکھ کے تینوں اپنی قبر پھر بھی یاد نہ آئی۔ کاش میرے تیرے ذہن اندر ایک خیال آ جائے، میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ دے سامنے بیٹھے نے، آپ خطبہ ارشاد فرما رہے نے، حضرات میرے پاک پیغمبر انج کر کے اپنے دوواں ہتھاں دیا انگلاں اپنے ہتھاں وچ پا کے صحابہ نو مخاطب ہوئے، فرمایا میرے صحابہ، اللہ دا باغی، اللہ دا نا فرمان بن کے اگر قبر دے اندر چلا گیا کہ قبر اس طرح دبائے گی جویں دوویں انگلیاں میریاں آپس دے اندر، دوواں ہتھاں دیا انگلیاں کھب گئیاں نے، کٹ کے میرے محمد نے ہتھاں نو آپس وچ مضبوط کیتا۔ کہ میرے آقا فرماندے نے جدو قبر وچ جائیں گا اللہ دی بغاوت تے نافرمان کر کے اللہ قبر نو حکم دے دے دا، قبر اس نو دبا لے گی، قبر اس نو دبائے گی، اتنا دبائے گی کہ ان دے دو پاسے دیاں پسلیاں آپس وچ کھب جان گیاں، انج سمجھ لے کہ شکنجے تے چاڑ دے۔ اور ایک بندہ اگر ممبر دی اس پھٹی دے تھلے اپنی انگلی رکھے تے دبایا جائے تے او برداشت نہیں ہو سکتی، چیخا نکل جان۔ حضرات کدی اس تنہا قبر وال بھی خیال کر لیا کر، جتھے نہ باپ نال، نہ بھائی نال، نہ یار سجن، اور جنہاں نو پھل پیش کرنا ہے اور تیری مشوقہ قبر وچ تیرا حال نہیں پوچھنا، تیرے یار سجن نے تیرا قبر وچ حال نہیں پوچھنا، اور نوجوان کس حسن تے مان کرنا ہے،
میرے یوسف نالوں تے تیرا حسن ود نہیں ہے۔ عورت آپ دعوت دے رہی ہے، عزیز مصر دی گھر والی آپ دعوت دیندی ہے، تو تے تکے کھاندا پھرنا ادھی ادھی رات، کناں نو موبائل لا تے ترلے لینا کہ میرے نال کوئی گل ہی کر لے، مینوں کدھرے ملاقات دا ہی موقع دے دے۔ اور شیطان ذہن رکھنے والے نوجوان، ہائے دوسرے دی بیٹی نو ورگلانے والوں، کدی اپنے گھر وال دی نظر مار لیا کر۔ جناب یوسف نو تے عورت ہے بھی حسین و جمیل ہے، کوئی عام عورت نہیں، بادشاہ دی بیوی ہے، حسن و جمال والی ہے، تے آپ دعوت دے رہی ہے، 7ویں کوٹری وچ لے گئی ہے، پر جدو حیا ہوئے دل اندر اللہ دا حیا ہوئے، اللہ دا ڈر ہوئے، کیا کی قال معاذ اللہ، میں اللہ کو لو پناہ مانگنا، تو پھر اللہ ان میں کرا کی ایک سارے دروازے، فرمایا میرے یوسف جے تیرے دل وچ میری حیا ہے، تیرے دل اندر میرا ڈر تے خوف ہے، دوڑدا تو جا، دروازے سارے میں رب آپ ہی توڑ دیاں گا۔ اے نوجوان برائی بے حیائی تو بچ کے اس عورت کی اس بات نو ٹھکرا کے، ان دے جذبات نو ٹھکرا کے یوسف علیہ السلام باہر آ گئے نے۔ بی بی پھر پلٹی کھا گئی، اور پھول بیچ کرنے والیا، بد نصیبہ، بد کردارا، کدھر ایسا نہ ہوئے جس چوک اندر کھلو کے کسے غیر محرم نو تو پھول بیچ کرنا ہے، تینوں اتھے کھلو کے کدھر غیرہ کولو جتیاں نہ مروا دے۔ لوگ ویندے بھی نے جتیاں پیندیاں، لیکن عبرت حاصل نہیں کردا۔ اور اندے نالوں ود کے عاشق کون ہو سکتی ہے؟ اندے نالوں ود کے محبت کرنے والی کون ہو سکتی ہے؟ لیکن پلٹی کھا گئی ہے۔ جدو یوسف علیہ السلام آنکھیں نہ لگے، باہر آ کے خاوند نو ویکھیا تے کہن لگی اج میں ہی سا، اپنے خاوند نو آندی ہے اج میں ہی سا جن نے تیری عزت نو بچا لیا، نہیں تے اے تے میری عزت لٹ لین لگیا سی۔ تے نوجوانہ انج ہی ہوندا ہے، جدو اس بچی اس بی بی دا خامد آئے، باپ آئے، بھائی ویکھ لے تے او پھر رولا پاندی اج میں ہی سا بچ چلیے تے مینوں لے چلیا سی، پاویں پھول آپ ہی پیش کر دی ہوئے، اپنا دل پاویں آپ دے رہی ہے، لیکن الٹ بازی کھا کے اتھے جتیاں پوا دیندی ہے۔ اے جتیاں دنیا دیاں، لیکن قبر دی مار بہت سخت ہوئے گی، قیامت دی مار بڑی سخت ہوئے گی۔ بی بی زلیخا کیا اچھا جے تو اس گل تے ہے تو چھڑنا تینوں میں بھی نہیں، کھتے بہ گئی عورتاں مصر دیاں اس کھاتے بہ گئیاں کہ یوسف نو اس پٹے چاڑ کے چھڈا گے، اس رستے لیا کے چھڈا گے، پر جندیا حفاظتہ میرا رب کرے۔ گل ویرو ہوئی ہے، دل وچ اللہ دا ڈر آئے، اور بھائیو اینا ہی اللہ دا اسی حیا کریے جنہ گھر وچ اپنے پیو دا حیا کرنے ہیں۔ کیوں بھائی؟ پیو جو سامنے بیٹھا ہوئے، کئی نوجوان آئے ہون گے ٹوٹے دل والے اج خطبہ جمعے دے اندر، جنہ 14 فروری نو پھول دیتے نے، ایمان نال دس جدو پھول دینا ہے کسے بیٹی نو، کسے دی بہن نو، تے ادو تو اپنی اکھ چھپا کے وینا چار چفیرے کدھرے مینوں کو دیکھتے نہیں رہا، میرا پیو تیرا پیو جو کول ہوئے تے پیو دے بیٹھیا کسے غیر بچی نو پھول دے، تیری غیرت برداشت کر دی نہیں کر دی؟ او تو اینا ہی سوچ لیا کر، جے تینوں کو کہے تے آکھے گا یار میں کو بغیرت بندہ کہ پیو دے سامنے میں ایسی حرکت کراں، میں کو بغیرت ہاں ماں دے کول ایسی حرکت کراں، میرا بھائی ویندا ہے تے میں ایسی حرکت کراں، ہائے ہائے۔ اور تو باپ جتنی بھی حیا اپنے رب دی نہ کیتی، ماں جتنی بھی حیا اپنے رب دی نہ کیتی، نوجوان اپنے بھائی جتنی بھی حیا اپنے رب دی نہ کیتی، تیرے بھائی اندے کولو چھپ کے تے تو تحفہ دے دیتا، ماں کولو چھپ کے تے تو دل بھی دے چھڑیا، پر عرش والے رب کولو تے نہیں چھپ سکدا، جیڑا خدا تینوں دن رات تیواں وچ بھی چلا جائے تے ان دی اکھ تینوں دیکھ رہی ہے۔ تے بھائیو اللہ دا ماں جتنا ہی حیا کر لے پھر بھی اللہ تینوں بے حیائی تو محفوظ رکھ لے گا۔ مصر دیاں عورتاں کھتے پہ گئی آندیاں نے یوسف نو چھڑنا ہی نہیں،
हथ कट लै। अजीज़े मिस्र के उत्ते उन्हें आख्या बीबी कैसी है, जे मरन ही लगी है तो वेखो अपने गुलाम ते मर चली, इनू होर बंदा ही कोई नहीं सी लभ्या। पर उन्होंने की पता है हुसैनो जमील कितना है, जिंदे बारे अल्लाह के नबी ने फरमाया कि यूसुफ अलैहिस्सलाम नू अल्लाह ने पूरी दुनिया का अद्धा हुसन अता कर दिता है। इत्थे तवे का पिछले पासे वाला चेहरा होए ना तो वह लोगों दी बीबियां नू वरगलांदा फिरदा है फोन के उत्ते ही। वो आंदा पता नहीं मेरे जरा हुसैनो जमील ही कोई नहीं। इधर अल्लाह ने अद्धा हुसन दिता है। हुसैन कितना है? अजीज़े मिस्र आंदी है बीवी आंदी है कि मैं इन खाते पावांगी। बीबिया ने उन्हें आख्या भी ओए अजीज़े मिस्र की एक घर वाली जुलैखा वेख्या की? उन्हें आख्या अच्छा चलो मैनू मलामत कर दी जिस तुहानू भी नज़ारा विखानी हाँ। उन्हें दावत पकाई, वड्डे वड्डे चौधरियां डेरेदारां वजीरां दियां बीबियां नू बुलाया ते ये काम इंज दे इन्हां वडेरियां तो ही चलदे ने। इंज दे काम इन्हां वडेरियां तो मुआशरे की खराबी हुंदी है, इन्हां वडेरे लोगां तो है। उन्हें बुलाया, दावत पकाई, छुरी रख दी, फल मेवे रखे तो यूसुफ अलैहिस्सलाम नूं आंदी है चलो और कुछ नहीं, इन्नी ते मेरी मान लै भी इन्हां दे कोलों ही लंघ जा। इन्हां दे कोलों एक दफा और नौजवान ईमान नाल सोचो हुसैनो जमीन औरतां बैठिया हो और सारिया चाहत भी रख दिया हो, लेकिन अल्लाह ने कैसी हया दी है। अजीज़े मिस्र की घर वाली दी मन के ना ते इंज अपनी नज़र नीवी की है, कोलों दी लंघ गए, अपनी अख नूं चुकिया ही नहीं। जो कोलों लंघे ना उन्हां सारिया बीबिया की नज़र हजरत यूसुफ से पै गई। फल की कटने सन, अपनिया उंगलियां हत्थां दियां कट लईयां, छुरियां नाल उंगलियां कटियां, खून दियां ततीरियां निकलियां। वाह मेरे प्यारे यूसुफ, उन्हां दे निकले खून वाल भी हजरत यूसुफ ने ना तकिया। इत्थे तैनूं टेलीफोन ते आंदी है जे मेरी गल ना सुनी मैं मारन लगी छुरी, मैं जहर खा लगी आ, तो उत्थे डुब के मर जा नौजवाना। उत्थे ही तरले लेना ना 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 तू छुरी ना मारी, हुण कह मर जा, मर जदों मरनी है जहन्नम विच जा, मैनू तेरी छुरियां दी की परवाह है। उत्थे कट ले अपने हथ। पर नौजवान यूसुफ ने उन्हां वल नहीं तकिया। इस तेरे सामने माड़ा जिहा खून का कतरा कढ लै, तू अपना दिल फड़ के फिर हाय मैं मर गया, डुब के मर जा, ऐसी तेरी गैरत का जनाजा निकल गया है। तो फिर उन्हां बीबियां पता है क्या की कहंदियां ने, कुलना हाशा लिल्लाहि मा हाज़ा बशरा, कुलना हाशा लिल्लाहि मा हाज़ा बशरा। ये तू बशर ते है ही नहीं। ऐ जेड़ा गुजरिया ना ए अजीज़े मिस्र दी घर वालीए सानू ते बंदा लगदा ही नहीं। ये बंदा लगदा, ये ते कोई फरिश्ता है। बंदा हुंदा ते साडे खून दियां ततीरियां वल वेख ना लैंदा, पर वार छड्डिया अपनियां जुत्तियां तो उन्हां दा खून। नबी यूसुफ ने उन्हां दे खून वल वेखिया ते अपने अर्श वाले रब वल वेखिया। अल्लाह करे साडे दिलां विच इंज दी गैरत आ जाए, साडे दिलां विच इंज दी हया पैदा हो जाए, और साडियां बेटियां, साडियां मावां, साडियां भैनां दे दिलां दे अंदर भी शुएब दी बेटी वाली हया पैदा हो जाए। और जिंदी हया दा तज़किरा रब ने लोगों कुरान अंदर कर छड़िया है। नबी पाक दी बेटी फातिमा वाली हया अल्लाह साडियां बेटियां नूं नसीब कर दे। किसे गुलूकार अदाकार ने कम नहीं आना, पैना खुश नसीब होएगी जिंदी सिफारिश क़यामत नूं मुहम्मद दी बेटी कर देगी। वो फातिमा कौन सन जेड़ी मरदिया भी अपने खावत नूं कहन लगी, अली मेरा दिन वेले जनाजा ना चुकी, मेरा जनाजा भी उठाई ते रात दे अंधेरे अंदर मैं नहीं चाहती कि मुहम्मद दी बेटी दी मैयत उत्ते भी किसी गैर महरम दी नजर पै जाए। पैगंबर दी बेटी दी मैयत ते गैर महरम दी नजर ना पाए। उस पैगंबर दी उम्मत वाली बेटियों भैनों तुहाडे चलदिया ते गैर महरम दी नजर किवें बर्दाश्त करनी है। अल्लाह सानू अमल दी तौफीक फरमाए, अल्लाह हया नसीब फरमाए। हया ईमान दा हिस्सा है, अगर हया नहीं तो ईमान मुकम्मल नहीं। अल्लाह साडा सब दा खात्मा ईमान ते फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।